دعا کرو ماں نہ مرے. نہیں تے عید آون لگی جی. عید والے دن ویکھو سارے علاقے نے نوے کپڑے پا کے عید دیاں خوشیاں مناندے ہونے. پر جنہ دے ماں پہ ٹر گئے انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا, انہیں قبرستان جانا. امی تے ابو دی قدر پوچھنی ہے تے عید والے دن کسی اس نو جا کے پوچھی جڑا قبرستان ماں یا باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا. انہیں جا کے اتے پوچھی ماں کی ہوندی ہے, جا کے قبرستان کسی نو پوچھی ابو کی ہوندے, اتے نو دسن کے ماما قبرستان ٹر جانا تے انج لگدا ساریاں خوشیاں قبرستان ٹر گئی ہیں. انہوں نے پوچھ جنہوں نے امی نو ملن قبرستان جانا پہندا ہے, پوچھ کسی اس کو جنہوں اپنے ابو نو ملن قبرستان جانا پہندا ہے. انہوں پوچھ ماں تے باپ دی قدر کی ہے. میری ملت دے نوجوانوں دعا کرے کرو ماں نہ مرے, کسے دی ماں نہ مرے. میرے نبی نو پوچھ ماں کی ہے, ماں دی قدر کی ہے. 6 سال دی عمر سی جدو میرے آقا دی ماں ٹر گئی. ساری زندگی میرے نبی نے اپنے ماں تے باپ دے بغیر گزاری. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ سرکار نے ایک دن عشاء دی نماز پڑھا کے صحابہ و رخ انور کیتا نا. صحابہ نے دیکھا کہ نبی پاک دی اکھاں چنج اتھروان دی کتار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے. انج میرے نبی دے آنسو گر رہے. عرض کی تھی تاجدار انبیاء کیوں بھی روندے ہو؟ کملی والے جے کسے تکلیف دیتی ہے تے سانو دسو, اپنی اولاداں تو اڈیاں ظلفان دے کنڈلاں تو وار دئیے. میرے کریم نے فرمایا صحابہ میں نے کوئی تکلیف نہیں. عرض کی تھی پھر محبوب روندے نہیں ویکھے جاندے, سونے دسو کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوندی, میں نے ماں یاد آ رہی, میں نے ماں یاد آ رہی. میرے کریم نے فرمایا جب میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے. عرض کی تھی سونے کی دل کر دے؟ سن میرے نبی دی تمنا کی. فرمایا جب میں محمد دا دل کر دے کہ میں ایتھے عشاء دی نماز پڑھ دا ہوں مسلح تے کھلو کے میں سورہ فاتحہ بھی پڑھ لواں تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے میری امی دی آواز آوے محمد بیٹا گل سن جا. فرمایا میرا دل کر دا کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں. آج ماں بلاوے تے پتر بول دے نہیں, آج ماں بلاوے تے پتر کہندے اج ماما روندیاں تے باپ کر لاندے. ادھی رات ویلے پتر گھر آوے نا باپ پوچھے نا کتھوں آئے. اج دا پتر انج گھوڑی پا کے باپ والے ویکھ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. اج ماما روندیاں تے باپ کر لاندے. میں تواڈی گل نہیں کر رہا, میں انہاں دی کر رہا جنہ دیاں ماواں وڈیریاں روندیاں میرے کول آوندیاں تے آ کے کہندی آسی صاحب کوئی تعویذ لکھ دیو, میرا پتر مینوں بلاندا ہی نہیں. اس ماں دا دکھڑا میں کی بیان کراں جڑی کہندی میرا پتر مینوں نہیں بلاندا. میری ملت دے نوجوانوں اج ماما روندیاں تے باپ کر لاندے. ماں بلاوے پتر بول دے نہیں, جے بول پیون تے انج بول دے نے کہ ماں بیچاری سہم جاندی ہے. کہندے نے اماں چپ کرتے انہوں نہیں پتا, اماں چپ کرتے انہوں نہیں پتا. جن نے تینوں اماں کہنا سکھایا جو انہوں پتہ ہی نہیں, جن نے تینوں بولنا سکھایا اپنی زبان دی سختی اس ماں نو تے نہ دکھا. تینوں پتہ ہے تیری ماں نے تیرے واسطے زندگی دیاں کنیاں کو راتاں جا کے گزاری گئے. عیدیاں خوشیاں مناؤن والے تینوں پتہ تیری ماں نے تیرے پیچھے کنیاں عیداں قربان کی تھی. تینوں پتہ ہے تیرے باپ بڑے رہے او سعودی عرب دی پردیسان دی گرمی وچ جا کے 15ویں منزل تے دہاڑی لگے. کیوں کہ جڑا پاکستان میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا او اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے, میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر بڑا ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئی کیتا کی ہے؟ او جھلیا جنے تیرے پیچھے جوانی پردیساں چ گزار دتی, تو اج پوچھنا کیتا کی ہے؟ جن نے تیرے پیچھے اپنی ساری جوانی برباد کر دیتی تو انہوں پوچھنا میرے واسطے کیتا کیے. میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے, انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ.
آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسیاں تے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے، میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہ ملالیہ۔ آپ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ رات تقریباً تو 3 بجے گھر پہنچو گے تے دروازہ کھڑکاؤ گے نا، ویکھو ماں جاگ دی ہوئے گی۔ میں نے 25 سال گزر کے خطابت کر دیں الحمدللہ۔ انہاں 25 سالاں وچ میں روزانہ جدو گھر جانا تو کدے صبح 7 بجے ہوندے نے، کدے 8 بجے ہوندے نے، کدے رات 2:30 بجے ہوندے نے، کدے 3 بجے، مختلف شہرہ چوں میں سفر کر کے مختلف اوقات وچ گھر جانا۔ میرا ایک کلاس فیلو ہے، اودہ نام منظور، میرے محلے دے اندر اودہ گھر ہے۔ میں کدھر تقریر کر کے رات آیا تے رات کو 2:30 بجے دا ٹائم سی، سردی بڑی شدید، دھند بڑی سی۔ تو میں اپنے گھر جا رہے تو دے گھر تو گزر کے جانا سی، تو او دی والدہ رات 2:30 بجے گلی وچ بیٹھی۔ میں رک گیا تے میں پوچھا ماں جی اے رات 2:30 بجے سردی گلی چ بیٹھے ہو، کوئی ایمرجنسی گھر چ مینوں دسو، گڈی حاضر ہے، ڈرائیور حاضر ہے، کوئی مسئلہ تے دسو۔ او مائی وڈیری مینوں کہنے لگے حافظ جی میرا منظور اجے کام تو نہیں آیا، پتر نے کدھر اوور ٹائم لگانا سی، انہوں گھر دسنا یاد نہیں رہا۔ سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی کیونکہ وہ دا منظور نہیں آیا۔ جیڑی ماں نو جھڑکا مارنا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے کنیاں زندگی دی رات تیرے لے جا کے گزاری۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جاواں میری ماں جاگ دی ہوندی ہے، میں جا کے جب دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے، وہ جوس با آ گئے نہیں سمجھے؟ لوگ بار حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب، مفتی صاحب، قبلہ عالم کہندے نے، پر جڑی گھر چا ماں ہے نا وہ انپڑھ بھی ہے، پیڑو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا، کہندی ہے جوسبا آگے ہیں فرماندے سن خبریں کھڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے۔ تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں ہون گے، پر وہ جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، یہ ماں ٹر گئی نا، رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا، کوئی میری ماں ورگا میں نو بلاوے، کوئی میرے ابو ورگا میں نو پیار کرے، پر ہینا ورگا کوئی ہوئے تھے کرے نا، اتے زندگی چی کو واری مل دینے، یہ دوبارہ نہیں آدھے، میری ملت دے نوجوانوں پچھو نہ کرو جنہ دے ٹر گئے نے۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلے دنیا ڈاؤڈی تے اسی اماڑے درد اف نہیں کر دے اے ٹر جاؤن محبوب جینا دے نہ جوں دے تے نہ مرے دے اے ٹر جاؤن محبوب جنا دے او نہ جوں دے تے نہ مرے دے اے ٹر گئے دلدار بدنوں چکے محرام اجڑی بستی نظری آبے کھنڈ دیتی جدی آرام بھائی اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جب یاراں اے لگیاں والے
چپ نہیں دئیے لکھے دلا سے ٹر گئی اور بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے ٹر گئی اور بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے نبی کریم علیہ السلام ایک دن عمرہ کرنے واسطے مدینہ تو مکے وال جا رہے صحابہ کے بار دی جماعت نالے نبی کریم ایک مقام تے پہنچے حضور نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے آنے امام جلال الدین سیوطی فرماندے نے صحابہ جد دور چلے گئے تے نبی کریم علیہ السلام فرمان لگے عائشہ اے اونٹنی دی نکیل پکڑتے او کھجور دی چھاویں بہ جاتے میرے پیچھے نہ آویں اما عائشہ فرما دیا میں کھجور دی چھاں دے نیچے اونٹنی دی نکیل پکڑ کے بیٹھ گئی تے نبی کریم علیہ السلام ایک پہاڑی تے چڑھ دے جا رہے ہاں فرما دیا میں دیکھیا کہ نبی کریم علیہ السلام اس پہاڑی دی چوٹی تے جا کے نا اپنے گھٹنے مبارک زمین نہ لگائے تے نبی پاک سے درد نہ روئے کہ فرما دیا میں ساری زندگی نبی نو انج روندہ نہیں ویکھیا ادھی رات ویلے امت غام تے میں روندہ نبی نو ویکھیا سی پر جنہ حضور اس دہاڑے روئے نہ میں کدے نہیں روندہ ویکھیا فرما دیا میرا دل کرے میں دوڑ کے جاواں تے جا کے پہاڑی دی چوٹی تے پوچھا سونے ہیں جو کیوں پیا رونا کیڑا غم لگی نبی کریم علیہ السلام نے اپنے گھٹنے زمین نہ لگا لے اپنے گھٹنے زمین نہ لگا کے روئی جا رہے کہ نبی کریم فرمان لگی اماں اٹھ تیرا پتر محمد آیا اٹھے اماں میں سینے نہ لا لے اماں بچپن دا بچھڑے آیا اٹھے اماں میرا دل کردہ ماں کھاؤ میری اماں میں سینے نہ لا لے میرے آقا فرما رہے اماں اٹھ تیرا پتر محمد آیا میرے آقا بڑی دیر ماں کے روندے رہے تھوڑی دیر دے بعد اماں عائشہ فرما دیا میرے آقا مسکران دے آگئے اماں عائشہ بھی رو رہی عرض کی تھی کملی والی آؤ کدے اونج رونے کدے انج ہسنے میرے آقا نے فرمایا عائشہ آج تینوں نہیں پتا میں ماں دی خبر دے گیا سا آج میں اپنی ماں ملن گیا سا میں عرض کی تھی اللہ آج میں اپنی ماں ملن آیا زندگیاں دینا والے میری اماں زندہ کر دے میں اپنی ماں مل کے جانا ہے عرض کی تھی یا اللہ میری ماں زندہ کر دے فرمایا عائشہ آج اللہ نے میری ماں زندہ کر دیتی میں ماں مل کے آیا گلاں کر کے آیا کلمہ پڑھا کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں او جدہ نا ہی آمنہ ہوئے آمنہ دیتے مانی ایمان والی تے امن والی ہے تے امانت والی ہے کلمہ اس تو پڑھایا میری امت بھی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کراں میری نبی نو ساری زندگی ماں یاد ہے یاد جو ماں حلیمہ او بنو سعد قبیلے رہنے والی میں ہر سال الحمدللہ اماں حلیمہ دے گھر دی زیارت کرن جانا میں کہنا میں اتھے جا کے سانس لے کے آواں جتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اماں حلیمہ اپنے بنو سعد قبیلے دی گلی چ جا رہی لاٹھی پہ ٹیکے کمر جھک گئی پسینہ پہ وگے اچانک دو کڑیاں گلی چ گلاں کر دیاں گزریاں تے ایک کڑی دوسری نو پی آکھے نہیں سنے آئے مدینے کا نبی آیا دوسری کہنے لگی ماں بھی سنے آئے پہلی کہنے لگی نہیں سنے آئے دعا کرے تو سورج واپس آ جاندہ ہے دوسری کہنے لگی میں تے سنے آئے چانوں اشارہ کرے تو دو ٹوٹے ہی کر دیندہ ہے ایک کہنے لگی نہیں میں سنے آئے
وہ درختوں نو پیغام بھیجے تے درخت ٹر کے دی بارگاہ چاہندے نے. ایک کہنے لگی نہیں میں تے سنیا پتھر کلمے پڑھ دے نے. ایک گلاں پیاں کر دیاں تے ماں حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں. ایک کہنے لگی سنیا خدا نو عرشاں تے بلا کے مل دے. اما کہندی سن دی جاواں تے ٹر دی جاواں. تے بچو ایک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد ہے. دو کملی والے دا نام آیا تے اما فرما دی میں نو جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لیا. اما حلیمہ مڑ کے کڑیاں والے بیکھیا تے آکھیا نہیں تسی تے میرے پتر دیئے پہ گلاں کر دی. اما نو بچپن یاد آیا مصطفیٰ کریم دا تے لوریاں یاد آ گئی. ماں سی نا نام سنیا تے نہ رہا گیا تے اپنے آپ میں کہہ دیا نہیں چل نہیں حلیمہ پتر نو مل کے آئی. سیالکوٹی پنجابی زبانے چاکھا تے اما حلیمہ پاؤندے پیری گھر نے گئی تے مدینے والی ٹور پڑی تے نالے لاٹھی ٹیک دی مدینے وال پہ آوے تے نالے اما حلیمہ نو خیال پہ آوے حلیمہ پالیا تے تو ہی ہیں پر سنیا ہوتے نبیاں دا امام وہ عرشان دا پرونا بن گیا ہون تے چاند سورج دے آکھے لگ دینے تے اما فرما دیا دل چ خیال آیا خورے پہچانے کے نہ پہچانے نہیں خورے حلیمہ تے نو بلاوے کے نہ بلاوے. اما حلیمہ اے بچار کر دی لگی آ رہی ادھر مقام جارانہ تے نبی کریم صحابہ دے اجتماع چ بیٹھے تے نبی کریم صحابہ نو گوشت پہ تقسیم فرما دینے. صحابہ پروادنے سے رخ مصطفیٰ دی دید پہ کرنے تے اچانک او سامنے ایک مائی وڈیری نے انج کر کے گلی دا موڑ مڑیا. میرے آقا دی نگاہ جدو سمائی دی چہرے تے پہینا تے صحابہ فرماتے نبی کریم سب کو چھوڑ کے انج ٹور پہ جو کسی نے جان دے ہی نہیں. جا کے نبی کریم نے سمائی نے جفا ہی مار لیا. میرے آقا بھی رو رہے تے مائی بھی رو رہی. بڑی دیر رون تو بعد جدو مائی ٹور لگی تے میرے نبی مائی نو بازو آدھا آسرا دیکھے تے نال ٹور کے لے آئے. مائی بیٹھا لگی تے حضور نے او دے قدمہ تھلے اپنی کملی بچھا دیتی. مائی سرکار دی کملی مبارک تے بیٹھ گئی تے میرے نبی اتحیات دی شکل دوزانو ہو کے مائی دے سامنے بہ گئے. صحابہ فرماتے نے مائی تے نبی پاک مٹھیاں مٹھیاں گلاں پہ کر دے. اساں چاند ٹوٹ دا ویکھیا سورج مڑ دا ویکھیا پتھراں نو کلمے پڑھ دیا تے ویکھیا پر صحابہ فرماندے اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا تے مائی نبی دا بچپن چھیڑ بیٹھی. صحابہ بڑی توجہ نہ حضور دا بچپن سن دے. صحابہ فرماندے نے مائی نو جدو بہت ہی پیار ہوندا تے نبی دا متھا ہی چوم لیندی. آپ فرماندے نے خیال آیا جدے قدماں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چومی جاندی ہے. فرماندے نے بڑی ہی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں. شام دا ویلا تے مائی اٹھ کے کھلوگی تے کہنے لگی وے سونیا ہن میں چل نہیں ہوں. مائی ٹرن لگی تے میرے نبی نے 40 بکریاں دتیاں. مائی نو درہم تے دینار تے بڑی دولت تے مال دیتا. مائی ٹرن لگی تے میرے نبی مائی دے نال نال ٹر دے جا رہے صحابہ بھی نال ٹر دے جا رہے. نوجوانوں جڑے ویلے مائی بھی دیا ہونے لگی صحابہ فرما دے نبی کریم مائی نے جب مار کے رونے لگے پہن تے نبی کریم نے فرمایا اماں ذرا جلدی آیا کرو میں اپنی ماں تو بڑھائیوں داسا میرا دل کھردہ میں کسے نماں ہویا کھاؤں وہ میں نو پتر گئے کے سینے لالے میں اپنی ماں تو بچپن دا بھی چھڑ گیا اماں کی جلدی آیا کرو تسی آندے ہو میری ماں والی حسرت مٹ جاندی ہے. مائی نے نبی دا متھا چوم لیا کہنے لگی وے سونیا رونا پہ میں آندی جاندی روانگی. مائی ٹر پئی میرے آقا مائی دی کنڈ ویکھدے رہ گئی. جدو مائی نظراں دیوں جلے ہو گئی نبی کریم اپنی جگہ تے بہ کے روندے جا رہے. صحابہ نے عرض کی تھی کملی والی آؤں آج کڑی نصیبہ والی مائی آئی ہے. میرے آقا نے فرمایا لوگوں اس مائی دیاں بڑیاں شانان ہیں. عرض کی تھی شانہ دے آئی بڑیاں نے اور نبی دا متھائی چمی جاندی ہے. عرض کی تھی سونیا مائی کون ہے فرمایا صحابہ کہ او عظمت والی مائی ہے نہ نبیاں دا اماموں کے دیاں بکریاں 4 داریاں
فرمایا اج محمد دی مائی تے دائی حلیمہ آئی سی اجے تے پالن والی آئی ہے تے جے کدے جمن والی آ جاندی میرا نبی فرما دا کیوں ادب کردا میرے ملت دے نوجوانوں اپنی ماں نو جھڑک نہ ماری کدرے نہ دے سامنے اچھا نہ بولے ممبر رسول تے بیٹھا 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم کے چلا جا جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا قرآن مجید چ اللہ بار بار فرما دے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو کیا تساں زمانے چ دیکھے کہ بیٹا شام نو اپنی ماں دے قدم دباوے تے قدم دبا کے کہے امی جی آ جڑا میں تہاڈے قدم دبا رہا اے میں تہاڈے تے احسان کر رہا یا بیٹا اپنی کمائی لیا کے اپنے باپ دی تلی تے رکھے تے آکھے ابو جی آ میں تہاڈے تے احسان کیتا ہے اس طرح کدے ممکن نہیں اور کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر سکتی ہے وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے ہوندا ہے اور اگر اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی نہیں تے اللہ قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری نو بٹھا کے تے کعبے دا طواف پیا کرے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے نبی کریم علیہ السلام دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضور علیہ السلام دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے بڑے فقیہ صحابی نے اس نوجوان کو خیال آیا کہ بڑے محدث اور فقیہ صحابی نے نہ کل مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی یہ میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر آیا تے میری امی نے فرمایا میرا بیٹا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی لاجپال میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دی انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے اتنے گرم پتھراں تے چل کے ماں نو کندھیاں تے اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں تو سوال ایک کرنا سی کہ حضور آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں کہ میں ماں دا حق پورا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن میرا فتویٰ فرمایا تینوں جنم دے من لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سانا انہاں جھٹکیاں جو اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا فرمایا تیری ماں نے جڑا بچپن چ تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک گھڑی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو جے انسان اپنی ماں تے اپنے باپ دی ایک گھڑی دا بدلہ ادا نہیں کر سکدا تے انہاں تے احسان کون کرے او کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کرے تے رب راضی ہو جاندا ہے جدے متعلق اللہ فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں تے باپ تے احسان کرو در اصل قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا اسلام دے اندر احسان دا بدلہ صرف احسان ہے عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی کتے تے احسان کرے تے ہووے نسلی تے اپنی نسلہ نو دس کے جاندہ ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے یہ دا خیال رکھے آجے اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دے باپ دے نے اللہ فرمادا جڑے تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں تیرے تے احسان تیری ماں تے باپ نے کیتے نے نا انہاں احسانہ دا بدلہ دے انہاں تے احسان کرتے بھول جا کیونکہ تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں تو تے اپنے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کرنے تو اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کرے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں ہوتا کیونکہ اولاد اپنے ماں باپ دے بس احسانات دے بدلے ہی ادا کر سکتی ہے آئیے ذرا قرآن مجید دا مطالعہ کیجئے قرآن مجید کتھے کتھے رب ماں باپ دا کیویں کیویں تذکرہ کر دے پڑھیے قرآن بھائی
میری اج دی تقریر نوجوانہ دے نام ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اپنا تے نال دے دا ہاتھ چکے سبحان اللہ فرماؤ میں تو مدینے چھوڑا ہوں. میں نے کہہ رہے سان کہ سانو ارسلان صاحب کہ سانو نبی پاک دی والدہ تو لے کے اولیاء دیا ماما اور ساریاں ماما دا ذکر سنائیو. تو میں اپنے وقت دے اندر رہ رکھے تھے انشاءاللہ تو انہوں سارے تذکرے سنانے نے. تو اسی سبحان اللہ فرماؤ تو میں رب دا قرآن پڑھا بھائی. میں نے پتہ ہے رمضان شریف ہے، روزے رکھ رکھ کے تھوڑا بندہ کمزور بھی ہو جاندہ ہے. سبحان اللہ کہنا مشکل بھی ہوندہ تھوڑا. تے ایک لنگر تسی کھا کے آئے ہو، دوسرے دا ٹائم ہو گیا. تے سیانے کہندے نے جدہ کھائیے ادا گائیے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے او اچھا جا بولے سبحان اللہ. اجنے جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے بولو سبحان اللہ. اینا اچھا بولو مدینے آواز جاوے ہے. یا اللہ جڑا ایش تو اچھا بولے نبی پاک دی امی دا صدقہ وہ اپنی امی نہ لمرہ کر کے آوے. ہون جڑا ایش تو اچھا بولے اپنی امی تے ابو نال اس سال حج کر کے آوے. ہون جڑا ایش تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندہ جڑا ایش تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے. فیصلہ بادوں آئے نے منڈی بہودین تو شاہ جی آئے نے تے پھالیے تو تے انہاں سارے منو آکھنا ساڈے کولے نہیں سبحان اللہ کرواندے ہو. تے اے تواڈے کول لنگے شریف والے بولے نہیں تے منو لاما نہ دلوایا جے. اچھا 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 بولو سبحان اللہ. آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا. آخی راتی کملی والے دے ملاد تے گیا سا میں اتھے سبحان اللہ کہندہ رہا. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. قرآن مجید دیا میں 4 آیات پڑھیاں. ان 4 آیات اللہ نے اپنے ذکر دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اپنے ماں تے باپ تے احسان کرو. یا اللہ اپنی عبادت دے فوراً بعد ماں پہ دی گل کیوں کرنا ہے؟ اللہ فرمایا ہو سکتا ہے تینوں نماز پڑھ کے روزہ رکھ کے رات نو جگراتا کر کے مان آ جائے کہ میں بڑا ولی بن گیا تے خورے کے درے ماں دے سامنے اچھا ہی نہ بول بیٹھے. اللہ فرمایا میری عبادت دے بعد ماں پیاں تے احسان کریں انہاں دے نال دھیان رکھیں. یہ سویرے اٹھ کے ماں نو جھڑک مار دیتی نا تے میں نو تیری عبادت تے جگراتے دی لوڑی کوئی نہیں. ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چاہواں تیری رات ستیاں بھی گزر گیا تھی عبادت چی شمار کر لوں. اپنی عبادت تے ناد نہ کر بیٹھی کتنے. اپنی عبادت دے بعد رب نے نال ہی ماں باپ دا تذکرہ چھیڑیا. میری ملت دے نوجوانوں آج میرا دل کر دے میں تو ہانوں پہلے ایک ماں سناوا پچھلے امتاں دی ایک ماں دا ذکر سناوا بلکہ کملی والے دیا جو 2 ماں دا ذکر نہ سناوا. اس تو بعد تو ایک امت دی ماں اس امت دی ماں سنا کے تے میں بس اجازت چاہواں. گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے تے آپ نے حکم ہویا کہ ملک انطاکیہ تو ملک شام بل ہجرت کر جو. آپ ہجرت ملک شام بل کر رہے تو رستے چاہ آپ نے تھکاوٹ ہوئی. پہاڑا میں جا کے عرض کی تھی تیرا نبیاں تھک گیا کچھ سواری عطا فرما. اللہ فرما پہاڑی دے پیچھے چلے جو ایک ولی بیٹھا ہے اد کل جا کے سواری لے لو. علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ لکھیا، حضرت علامہ ملا صفوری نے لکھیا، محدث ابن جوزی نے البر والصلہ دے اندر لکھیا
آپ فرماتے ہیں جب میں پہاڑی دے پیچھے گیا تھے کہ بابا بیٹھا درویش بیٹھا ہے اکھیاں بانتے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار ویکنا وے اکھ کھول کے ویکھ دے اللہ والے ویکنا وے تے اکھ بند کر کے ویکھ دینے او بابا یاد الہی پہ کر دے اکھیاں بند اللہ دے نبی موسیٰ فرما دے السلام علیکم بابے نے اکھ اٹھا کے نبی دے چہرے وال ویکھیا تے کہنے لگا حضور وعلیکم السلام موسیٰ بہ جو آپ فرما دے میں بیٹھ گیا تے بابا پھر تسبیح پہ پڑھ دے میں خیال آیا انہوں میرا نام کنے دسے آئے میں تینوں پہلی بار ملیا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہانو میرے کل بھیج سکتا ہوں میں نو توڑا نا نہیں دا سکتا انہاں کہہ کے بابا پھر یاد الہی کر دے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدہ تکھن پاڑ بکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لیا کے دے گا فرماتے نے میں دل جو سوچ رہا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا انہاں کہہ کے بابا پھر یاد الہی کرن لگ پیا تے اللہ دے نبی موسیٰ فرما دے میں نبی ہاں اے ولی اے میرے دل چ جھاتیاں ماری جا رہے ہیں تائیوں میرے نبی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرما دے مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دے ہو او رب دے نور نال ویکھ دا ہے دروازے تے پردہ ہوئے نا حضرت سلطان باہو فرماتے ہیں دروازے تے پردہ سی لٹکانے کیوں تاکہ کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے اسی اگے پردہ لٹکا دینے ہیں پر جدو کدے تیز تے ٹھنڈی ہوا چلے نا اس ہوا دینا پردہ اس طرح ہلدہ تے اڑ دے نا تے جدو پردہ اڑ جاوے تے پھر باہر والے نو اندر نظر آندہ ہے اندر والے نو باہر نظر آندہ ہے گل اس پردے دیئے آپ ارشاد فرما دے انسان دے دل تے بھی پردے پہ جاندے نے جھوٹ فریب حسد لالچ غیبت اس ساریاں بیماریاں دے پردے دل تے پہ جاندے نے پھر انہوں نظر نہیں آندہ باہر کیے تے اندر کیے تے آپ فرما دے جے کدے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردہ اٹھ جاوے تے پھر بندہ بیٹھا زمین تے ہوندہ ہے تے نگاہ جنت تے مارنا ہوندہ ہے پھر اس جہاں جب ہے کہ اس جہاں دیا گلہ سنا دے کیوں جدو پردہ اٹھا دے وے پردہ کھل جائے کہ اے اللہ والے او دلان دے پردے اٹھا دے دینے پردے اٹھا دے دینے انہا جھوٹ فریب حسد لالچ غیبت دیا بیماریاں تو جان چھوڑا لی ہوندی اس واسطے انہا دے دلان دے پردے نہیں ہوندے انہا نو سب کچھ نظری ہوندہ اجازت ہوئے تے پیر باہودہ کلام پڑھائیں دے اب تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سے ہاتھ چوک کے بولو میں نو پتہ لگے جوندیاں جاگ دے چو بیٹھا ہو رچا بولو سبحان اللہ آر باندے سلطان لے فرمایا دل دریا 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 دل دریا اس سمندے طبق دلے دین در لترکبن طبقا عن طبق 14 طبق دلے دین در رب تمو واغن داواں میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو جوگ جوگ جیوے
میرا مرشد باہو اے ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھاواں